نور مجسم شفیق امت شفیع رحمت آقا نعمت صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ دی پاک اور بلند بارگاہ دے اندر ہدیہ عقیدت و محبت پیش کرن تو بعد نہایت ہی واجب الاحترام بزرگوں دوستو عزیز ساتھیو، اللہ وحدہ لا شریک دا احسان عظیم کہ جس مالک لم یزل نے ایک مرتبہ پھر اپنا اور اپنے پیاریاں دا ذکر کرن واسطے مینوں تانوں اکٹھا بٹھایا اور اج دا عظمتاں تے رفعتاں تے برکتاں والا دن، شاناں تے عظمتاں والا دن، رحمتاں تے برکتاں والا دن اللہ تعالیٰ نے مینوں اور تانوں نصیب فرمایا۔ اللہ رب العالمین دا احسان عظیم کہ جس مالک لم یزل نے ایڈیاں عزتاں تے برکتاں تے رحمتاں تے شاناں تے مقاماں والا محبوب سانوں عطا کیتا۔ اسی اللہ رب العالمین دی ذات دا جتنا بھی شکر ادا کریے وہ کم ہے۔ اللہ رب العالمین نے ہر سانس تے ساڈے نال مہربانیاں فرمائیاں اور وہ رب ہوئے وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ کہ او دیاں نعمتاں نو اگر شمار کرنا چاہیے تے شمار نہیں کر سکتے، او دیاں نعمتاں نو اگر گننا چاہیے تے گن نہیں سکدے، اون دیاں نعمتاں نو اگر حصار دے اندر لیانا چاہیے تے نہیں لیا سکدے، کیوں کہ اللہ رب العالمین نے بے شمار نعمتاں، بے شمار عظمتاں اور بے شمار شاناں عطا فرمائیاں۔ حضرات جی وقار، اللہ رب العالمین دا احسان عظیم کہ جس مالک لم یزل نے مسلمان گھرانے دے اندر پیدا فرمایا، مسلمان گھرانے دے اندر پیدا فرمان تو بعد سانوں او نبی عطا کیتا، او محبوب عطا کیتا جڑا سارے نبیاں دا سردار ہے، جڑا سارے رسولاں دا سردار ہے، جڑا کل کائنات دا سردار بن کے آیا ہے۔ اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد حضرات جی وقار، اللہ رب العالمین نے قرآن کریم فرقان حمید دے اندر ارشاد فرمایا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا، لوکاں واسطے ضروری ہے کہ وہ بیت اللہ دا حج کرن، من استطاع الیہ سبیلا، جڑا ایدی استطاعت رکھ دے، جڑا ایدی توفیق رکھ دے، وہ ضرور حج واسطے جائے۔ حضرات محترم، حج دی خواہش میری بھی ہے، تواڈی بھی ہے، ہر بندہ مومن اے خواہش رکھ دے کہ کاش کہ مینوں حج نصیب ہو جائے، کاش کہ مینوں حج دیاں گھڑیاں نصیب ہو جان، لیکن حضرات محتشم کر ہوئی سکتا ہے جہدے تے اللہ نے فضل کیتا ہے، جہدے کل انی مال اور دولت موجود ہے، حج دیاں برکتاں ہوئی سمیٹ سکتا ہے، لیکن کچھ اعمال ایسے بھی رب نے دسے نے کہ بندہ او ایتھے بے کے کر لوے تے اللہ حج دا ثواب عطا فرما چھڑ دے۔ حضرات محترم، ایک بندہ 14 لاکھ 15 لاکھ لا کے جائے اور وہ حج کرے، او دے کول ایک گارنٹی کوئی نہیں، او دے کول اس بات دی گارنٹی کوئی نہیں کہ میرا حج قبول ہے کہ نہیں ہے، او دے کول اس چیز دی گارنٹی کوئی نہیں میرا حج قبول ہے کہ نہیں ہے، لیکن اللہ دے نبی نے سانو اس اعمال دسے نے، سانو کچھ ایسے عمل دسے نے
جنہ دے کرن نال اللہ دے حبیب نے مقبول حج اور عمرے دا ثواب ساڈے واسطے دسیا کہ اے کر لو گے تے حج اور عمرے دا ثواب ملے گا۔ حضرات محتشم، ایک بندہ حلال اور حرام دی تمیز کیتیوں بغیر، حلال اور حرام دی تمیز کیتیوں بغیر پیسہ اکٹھا کردا ہے، پیسہ اکٹھا کر کے وہ آندا جی میں حج بیت اللہ تے چلاں، ہن انہیں ہمسایاں دا حق بھی کھادا، اپنیاں بہناں دا حق بھی کھادا، اپنے رشتہ داراں دا حق بھی کھادا اور دیگر مسلماناں دا بھی حق انہیں کھادا، اور او پیسے اکٹھے کر کے او جناب حج یا عمرے واسطے جا رہے ہیں، او نہ پیسیاں دا کیتا، نہ حج دا قبول ہے، نہ او دا عمرہ قبول ہے۔ یہ بات ذہن وچ رکھیا جی، نہ او دا حج قبول ہے، نہ ہی او دا عمرہ قبول ہے۔ حضرات محترم، اگر کوئی اللہ دے بندیاں دا حق کھا کے اللہ دے حق ادا کرن جائے، میرے رب نو نہ او دے عمریاں دی ضرورت ہے، میرے رب نو نہ او دے حجاں دی ضرورت ہے، میرے رب نو اگر ضرورت ہے تے تیرے اور میرے اخلاص دی ضرورت ہے۔ اس اخلاص دے نال عمل اگر کیتا جائے، عمل چاہے چھوٹا ہوئے یا بڑا ہوئے، جدوں اخلاص دے نال کیتا جائے گا، میرا رب او دے اندر برکتاں پا چھڑے گا، میرا رب او دے اندر برکتاں پا چھڑے گا۔ تو حضرات جی وقار ایتھے رہ کے بندہ 5 ٹائم دی نماز بھی نہ پڑھے تے آکھے میں حج کرن چلاں، تے اے حج تے کوئی نہیں قبول ہونا۔ بندے نو رب نے توفیق دیتی ہے، وہ 5 ٹائم دی نماز اپنے محلے والی مسجد دے اندر ادا کر سکتا ہے، لیکن وہ نہیں کردا تے حج واسطے چلا جاندہ، وہ دے حج دی لوڑ کوئی نہیں۔ اگر اللہ نے انہیں توفیق دیتی ہے کہ تیرے اگر ہمسائے اور تیرے رشتہ دارانو تیرے مال دولت دی ضرورت ہے تو انہاں دی ضرورت نو پوریاں کر، اگر وہ نہیں کردا، اگر وہ جان بوجھ کے جناب وہ نہیں کردا، کر بھی سکتا ہے، انہاں مدد کر بھی سکتا ہے، لیکن نہیں کردا، حج نالو بہتر سی کہ وہ پہلے رشتہ داران دی امداد کردا، پہلے انہاں دی امداد کردا، پہلے انہاں دے حق پورے کردا، پھر اللہ دے حق واسطے جاندہ۔ تو حضرات جی وقت اج دے اس پرفتن دور دے اندر لوگ اللہ دے اعمال چھوڑ کے لوکاں دا حق کھانا شروع کر دیتا ہے، لوکاں دا حق کھانا شروع کر دیتا ہے۔ جدو لوکاں دا حق کھاندے نے، پھر اگر بندہ سمجھے کہ میری عبادات بھی قبول نے تے نہیں قبول ہونی ہیں، کیوں؟ اللہ دے محبوب دا فرمان ہے، میرے رب دے حبیب نے ارشاد فرمایا، حضرت وقار امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ دا ارشاد گرامی کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ فرمان دینے کامل مسلمان ہوئے، کامل ایمان والا ہوئے، جیڑا جے دے ہاتھ تو جے دی زبان تو دوسرا مسلمان بھائی محفوظ رہے۔ حضرات وقار اگر میرے ہاتھ تو یا میری زبان تو میرا مسلمان بھائی محفوظ نہیں، میں تے کامل ایمان والا ہی کوئی نہیں، میں تے کامل مسلمان ہی کوئی نہیں، پھر میری عبادات اللہ دی بارگاہ دے اندر کیویں مقبول ہونے گیاں؟ میں اللہ دے بندیاں دا دل بھی تو کھا رہا ہاں، اللہ دے بندیاں نو اذیت بھی پہنچا رہا ہاں، پھر میریاں عبادات اللہ دی بارگاہ دے اندر کیویں قبول ہو جان گیاں؟ عبادتاں بھی اودیاں قبول ہونیاں نے، ریاضتاں بھی اودیاں قبول ہونیاں نے، جڑا اللہ دے بندیاں دے نال پیار کرنے والا ہوئے گا۔ جڑا اللہ دے بندیاں نال پیار نہیں کردا، اللہ نو بھی او دے پیار دی لوڑ کوئی نہیں۔ جڑا اللہ دے بندیاں نال پیار نہیں کر سکدا، اللہ دی مخلوق نال پیار نہیں کر سکدا، او دی تے اللہ او دے پیار دی تے اللہ نو بھی لوڑ کوئی نہیں۔ او دی جائیداد دی، او دے مال دی، او دی نمازاں دی، او دے حقوق دی اللہ نو بھی لوڑ کوئی نہیں۔ اللہ بھی او دی عبادت قبول کرے گا جڑا اخلاص نال اللہ دے بندیاں نال بھی پیار کردا ہے تے اللہ دے دسے احکامات تے بھی عمل کردا ہے۔ تو حضرات جی وقار ہر بندہ پریشان ہوندہ یار میں نہیں حج کر سکیا، میرے کو حج نہیں ہو سکیا۔ یار حج ساڑھے کار موجود ہے، اسی جناب بیت اللہ دا طواف کرنا چاہنے ہیں، اللہ نہیں توفیق دیتی، نہیں توفیق ملی سانو، اسی کم از کم انہاں گلاں تے عمل کریے
جڑیاں اللہ دے حبیب نے دسیاں نے تے جنہ تے عمل کر کے اللہ دا محبوب فرماندا ہے میں اس بات دی گارنٹی دینا کہ اللہ مقبول حج اور عمرے دا ثواب عطا فرمائے گا۔ حضرت وقار امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ دی بارگاہ دے اندر ایک صحابی آ گئے، آ کر عرض کر دینے سوڑیا میں جہاد کرنا چاہنا ہاں لیکن جہاد کرن دی طاقت موجود نہیں، میں جہاد دے جا نہیں سکدا، میرے کول جہاد کرن دی طاقت موجود نہیں۔ اللہ دے محبوب نے فرمایا اے میرے صحابی مینوں ایتے دس تیرے والدین زندہ نے؟ عرض کیتی اے اللہ دے نبی میرے والدین زندہ نے۔ کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ نے فرمایا تو اپنے والدین دی خدمت کر لے، اللہ تینو حج اور عمرے دا اور جہاد دا ثواب عطا فرمائے گا۔ تو جہاد دا ثواب لینا چاہنا ہے کر اپنے ماں پیو دی خدمت کر، اللہ تینو حج اور عمرے دا ثواب عطا فرما چھڑے گا۔ حضرات دی وقار حج اور عمرہ دے ساڑھے کار پہ ہے، ساڑھے تے کول پہ ہے، سانو تے ضرورت ہی کوئی نہیں۔ جے نہیں اینے پیسے کول، جے اینا ساڑھے کول مال دولت نہیں، اسی حج بیت اللہ کر کے آویے یا جناب بیت اللہ دے چکر کٹ کے آویے، بیت اللہ دا طواف کریے، صفا مروہ دی جناب صفا مروہ دی سائی کر کے آویے، حج تے ساڑھے کار بھی موجود ہے، پر مینو تینو رب توفیق تے عطا فرماوے، مینو تینو رب توفیق تے عطا فرماوے۔ اور ساڑھا انداز کی ہے، اسی جڑا ساڑھے کار حج عمرہ پہ ہے اسی انہوں نے ناراض کیتا ہویا ہے، اسی اللہ نو راضی کرن ٹو رہے ہیں، اسی جڑا ساڑھے کار حج عمرہ موجود ہے انہوں اسی جناب ناراض کیتا ہے، اسی اللہ نو منان ٹو رہے ہیں۔ یہ بات یاد رکھنا جنی دیر تک اے نہیں منن گے تو جننے مرضی حج کر لے اللہ نو تیرے حجاں دی ضرورت ہی کوئی نہیں۔ جے تیری ماں یا تیرا والد تیرے نال ناراض ہے تو یقین کر جنی مرضی عبادت کر لے اللہ نو تیرے حج اور عمریاں دی ضرورت کوئی نہیں۔ کیوں؟ جنی دیر تک ماں ناراض ہے اللہ تیری عبادت بھی قبول کوئی نہیں کرنی، جدوں اے راضی ہو جائے گی اللہ تیری عبادات بھی قبول فرما لے گا۔ حضرت امام مالک آپ فرماندے، مالک بن دینار آپ فرماندے ایک مرتبہ میں حج بیت اللہ واسطے گیا، حج بیت اللہ واسطے گیا، میں بیت اللہ دا طواف کیتا، جدو حج مکمل ہو گیا نا تو میں اللہ دی بارگاہ وچ دعا کیتی رب العالمین کیا آج کوئی ایسا بندہ بھی ہونا ہے جندہ تو حج قبول نہیں کیتا، آج کوئی ایسا بندہ بھی ہونا ہے جدہ حج تو قبول نہیں کیتا۔ آپ فرماندے نے میں ایک گل سوچی، میں ستا مینوں غیب وچوں آواز آئی فلاں بصرے دا بندہ ہے او دا حج اسی قبول نہیں کیتا، او دا اسی حج قبول نہیں کیتا۔ حضرت وقار حضرت مالک بن دینار فرماندے نے میں صبح اٹھیا، میں اس سے ویلے اٹھیا تے میں جناب اس علاقے دے خیمے تلاش کرنے شروع کیتے، میں نے ایک جگہ تے اس خیمے دے اس علاقے دے خیمے ملے، میں اس بندے دے کول پہنچیا، فرماندے نے جدو میں خیمے دے اندر داخل ہویا تے میں اندر داخل ہو رہا تے وہ میں نے کہنے لگا مالک بن دینار آ گئے، مالک بن دینار آ گئے۔ حضرت جی وقار حضرت مالک بن دینار فرماتے نے میں بڑا حیران ہویا، میں بڑا پریشان ہویا، اے بندہ کنے کو وقار والا وے، انہوں کنیاں اللہ نے عزتیں عطا کیتیاں نے، انہوں اللہ نے کنہ مقام عطا کیتا ہے، مینوں اپنا نام دسن دی ضرورت نہیں پئی، انہیں میرا نام پہچان لیا ہے، انہیں اس پہچان لیا ہے میں مالک بن دینار ہاں۔ حضرت جی وقار جدو انہی گل ہوئی ہے آپ نے فرمایا ہاں میں مالک بن دینار ہاں، کہنے لگے فرمان لگے وہ بندہ میں نے کہنے لگا مالک بن دینار تسی کیڑے کم واسطے آئے ہو، کیا میں نے دسن آئے ہو میرا حج کوئی قبول نہیں ہویا؟ آپ فرماتے نے میں مزید حیران ہو گیا، میں انہوں پوچھیا تینوں کی میں پتہ چل گیا ہے؟ کہنے لگا یا جب 27 سال ہو چلے نے میں اللہ دے گھر دا طواف کرنا ماں، بیت اللہ دا طواف کرنا ماں، حج دے سارے ارکان پورے کرنا ماں، لیکن میں نے آواز ہوندی ہے اسا تیرا حج قبول کوئی نہیں کیتا،
اساں تیرا حج کوئی نہیں قبول کیتا۔ آپ فرماتے ہیں میں انہوں پوچھیا تیرا حج کیوں نہیں قبول ہو رہا، تیرا حج کیوں نہیں قبول ہو رہا؟ یہ بھی تینوں پتہ ہے میں کون ہاں، یہ بھی تینوں پتہ ہے میں آیا کہڑے کم واسطے ہاں، تے دس تے صحیح تیرا حج کیوں نہیں قبول ہو رہا؟ وہ بندہ رو پیا، رو کے ان حضرت مالک بن دینار نو دسن لگا، کہنے لگا مالک بن دینار آئے تو 27 سال پہلے دی گل ہے، میں زانی سا، میں شرابی سا، دنیا دا کوئی گناہ ایسا نہیں جڑا میرے اندر نہیں سی پایا جاندہ۔ ایک دن رمضان دا مہینہ سی، رمضان دے مہینے دے دن چل رہے سن، لوگ رمضان دا عید کو احترام کر دے سن، لوگ رمضان شریف دیا برکتاں سمیٹ رہے سن۔ میں اپنی والدہ دے کو لایا، افطاری دا ویلا قریب ہے، افطاری دا ویلا قریب ہو چکیا، میں اپنی والدہ نو کہن لگا والدہ اماں جی میں نو روٹی دے دے وہ، میں شراب پیتی ہوئی سی، میرے ہوش غائب سن، میں نو کوئی پتہ نہیں میں کہدے نل کی گل کر رہا ہوں۔ کہن لگا جدو میری ماں نے کہا آرام کر لے، تھوڑی دیر صبر کر لے، روزہ افطار ہوندا ہے تینوں روٹی دینی آ، تینوں کھانا دینی آ۔ مالک بن دینار آپ فرماندے نے میں اس بندے دی گل سننا پیا واں، فرماندے نے کہن لگا مالک بن دینار مینوں غصہ آیا، میں اپنی ماں نو تھپڑ ماریا، میری ماں تندور دے اندر گر گئی ہے، جدو میری ماں تندور دے اندر گری ہے لوکاں نے مینوں پھڑ لیا، مینوں پھڑ کے کمرے دے اندر ڈک دیتا۔ جدو صبح دا ویلا ہویا ہے میری بیگم مینوں چھڈ کے جا رہی ہے، میں اپنی بیگم نوں کہن لگا نہیں بیگم مینوں کیوں چھوڑ کے جا رہی ہے؟ میری گھر والی کہن لگی میں اس بندے نال کیویں رواں جڑا اپنی ماں دا پاتی دے۔ جدو مینوں یہ گل دسی گئی ہے میں کہا جی میری ماں مر گئی ہے، میری بیوی کہن لگی ہاں تیری ماں رات دی مر گئی ہے، لوکاں نے تینوں دسنا گوارا نہیں کیتا۔ کہن لگا مالک بن دینار آج 27 سال ہو چکے نے، اللہ نہ میرے حج قبول کردہ ہے نہ میری کوئی عبادات قبول کردہ ہے۔ مالک بن دینار آج 27 سال ہو چکے نے، اللہ میری کوئی عبادت قبول نہیں کیتی، اللہ میری کوئی عبادت قبول نہیں کیتی۔ حضراتی وقار پتہ چلیا جے اے ناراض نے تو پھر لوکاں دے حج بھی قبول نہیں، پھر لوکاں دے حج بھی قبول نہیں۔ جے والدین نو ناراض کیتا تو پھر جنہیں مرضی عمل کر لے، اللہ نو تیرے اعمال دی ضرورت نہیں جے اے تیرے نال ناراض نے، جے اے تیرے نال ناراض نے۔ تو حضراتی وقار یاد رکھنا جڑے بندے نے والدین دی عزت کیتی ہے، اپنے والدین دی خدمت کیتی ہے، اللہ انہوں خالی نہیں رہن دیتا، اللہ انہوں خالی نہیں رہن دیتا، اللہ او دے واسطے برکتاں دا نزول فرماندا ہے۔ سبحان اللہ۔ نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم آپ دا فرمانے ذیشان صحابہ فرمانے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم آپ نے ارشاد فرمایا ایسا بندہ جنہیں اپنی صبح دا آغاز اللہ اور اپنے والدین دی فرما برداری دے اندر کیتا، جنہیں اپنی صبح دا آغاز اللہ دی فرما برداری اور اپنے والدین دی فرما برداری دے اندر کیتا، اللہ او دے واسطے جنت دے 2 دروازے کھول چھڑدا ہے۔ اللہ او دے واسطے جنت دے 2 دروازے کھول دیندا ہے۔ کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم آپ دے صحابہ عرض کردے نے سونا اگر والدین وچوں ایک وصال کر جائے، اگر والدین وچوں ایک وصال کر جائے، کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم آپ نے فرمایا جڑے بندے دی صبح دا آغاز اس حال دے اندر ہوئے وہ اللہ دا بھی فرما بردار ہے، اپنے والدین دا بھی فرما بردار ہے، اللہ دے واسطے جنت دے 2 دروازے کھول دے۔ اگر وہ دی صبح دا آغاز اس حال دے اندر ہویا ہے کہ وہ اللہ دا بھی نا فرمان ہے، اپنے والدین دا بھی نا فرمان ہے، اللہ جہنم دے 2 دروازے کھول چھڑ دے۔
اللہ جہنم دے دو دروازے کھول چھڑدا ہے۔ صحابہ نے عرض کیتی آقا اگر جے والدین وچوں ایک اس دنیا تو چلا جائے، ہن دیکھنا یہ والدین کتنی بڑی نعمت نے، اگر انہاں وچوں ایک اس دنیا تو چلا جائے، کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم آپ نے ارشاد فرمایا اگر کوئی بندہ اپنی صبح دا آغاز اس حال دے اندر کردا ہے وہ اللہ دا بھی فرما بردار ہے تے والدین وچوں جڑا بچ گیا ہے والدہ یا والد دا بھی فرما بردار ہے، اللہ دے واسطے جنت دا ایک دروازہ کھول چھڑدا ہے۔ اگر والدین دوویں نے تے اللہ جنت دے دو دروازے کھول دے، اگر انہاں وچوں ایک چلا گیا ہے تے رب جنت دا بھی دروازہ ایک کر چھڑیا ہے۔ حضرات جی وقار کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم آپ نے فرمایا جیڑے بندے دی صبح دا آغاز اس حال دے اندر ہوئے کہ وہ اپنے رب دا بھی نام فرمانے اور اپنے والدین وچوں بچ جان والے جڑے ایک والدہ یا والد بچ گئے انہاں دا بھی نام فرمانے، اللہ دے واسطے جہنم دے دو دروازے کھول چھڑ دے۔ حضرات یہ بکارے ان ساڑھے تے ڈیپینڈ کرتا ہے اسی جہنم دے دروازے کھلانے نہیں یا جنت دے دروازے کھلانے نہیں یا جہنم دے دروازے کھلانے، یہ تے ساڑھے تے ڈیپینڈ کرتا ہے نا۔ تے میں درس دیاں گا، میں فکر دیاں گا کہ یار جے والدین او دے نال ناراض نے اپنے والدین نو راضی کر لو، جن دے والدین او دے نال ناراض نے وہ اپنے والدین نو راضی کر لو، کیوں جے اے ناراض ہوئے تے اللہ جنت بھی عطا کوئی نہیں کرنی، جے والدین ناراض رہے تے اللہ نے جنت بھی عطا کوئی نہیں کرنی، تے جے اللہ جنت نہیں عطا کرنی پھر میرے تیرے روزے تے نمازاں کی میں قبول کر لینی۔ جے اللہ نے انہاں دی ناراضگی نال جنت نہیں عطا کرنی، جنت نہیں جان دینا، پھر تیرے میرے روزے حج زکاتاں وہ بھی اللہ نے قبول نہیں کرنیاں جنی دیر تک والدین ناراض رہن گے، جنی دیر تک اے تیرے نال ناراض رہن گے۔ تو حضرات جی وقار اسی حج نہیں کر سکتے پر اللہ دے نبی نے سانو حج والے اعمال تے دسے نے نا، وہ عمل تے دسے نے، انج سمجھ لو ساڈا غریباں دا اللہ دے نبی نے حج دس چھڑے ہے، اللہ دے نبی نے ساڈا غریباں دا حج دس چھڑے ہے کہ اگر کوئی غریب بیت اللہ دا طواف کرن واسطے نہیں جا سکدا اے عمل کر لوے اللہ حج اور عمرے دا ثواب عطا فرما چھڑے، اے عمل کر لوے اللہ حج اور عمرے دا ثواب عطا فرما چھڑے گا۔ تو حضرات وقار سانو بھی چاہیے اسی اپنے اعمال تے غور کریے، اسی اپنے اعمال تے غور کریے، کیوں جے اللہ انہاں عملاں دا ثواب انہاں عطا فرماندا ہے تے سزا بھی تے انہیں متعین کیتی ہے نا، جے انہاں دا ثواب انہاں عطا فرما رہے ہیں تے پھر اللہ نے جزا بھی تے انہیں ہی متعین کیتی ہے۔ سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ ساجدہ صائمہ طیبہ طاہرہ سیدہ اما عائشہ صدیقہ بنت صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ فرمانے ہیں ایک دفعہ سرکار بڑے آپ دا دریائے رحمت بڑے جوش دے اندر، سرکار دا دریائے رحمت بڑے جوش دے اندر، میں نے سرکار فرمان لگے عائشہ اج پوچھ لو جو پوچھنا جے، عائشہ اج پوچھ لے جو پوچھنا جے۔ صدیق باپ دی صدیقہ بیٹی ہے، دانا پیو دی دانا دیئے، ہم راز مصطفیٰ دی بیٹی ہے۔ عرض کیتی سونیا جے درخواست منو تے میں اپنے والد نو نہ پوچھا، میں سیدنا ابوبکر صدیق نو نہ پوچھا تو اڈے کو کی پوچھنا چاہیے ہے۔ اس موقع دا فائدہ چکدے ہویا میں اپنے والد صاحب دی صلاح نہ لے لا۔ سرکار نے فرمایا جاؤ عائشہ اپنے والد صاحب نو پوچھا، اپنے باپ نو پوچھاؤ۔ سیدہ عائشہ صدیقہ بنت صدیق رضی اللہ تعالیٰ عنہما آ گئیں سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بارگاہ دے اندر آ کے عرض کر دیاں نے ابا جی اج میں سرکار نے بڑی پیاری گل فرمائی ہے، سرکار دا دریائے رحمت بڑا جوش دے اندر ہے، سونا سرکار نے فرمایا جو میرا دل کردہ ہے میں پوچھ لاں۔ ابا جی دسو اج سرکار کو کی پوچھنا چاہیے ہے، اج سرکار کو کی پوچھنا چاہیے ہے۔ حضرات وقار ہم راز مصطفیٰ تاجدار صداقت افضل البشر بعد الانبیاء بالتحقیق آپ
او نے جنہاں نے سارا کچھ سرکار تو قربان کیتا ہے. تے اے ممکن سی کہ کوئی مال منگن دا مشورہ دین دے یا دولت منگن دا مشورہ دین دے یا دنیا داری منگن دا مشورہ دین دے. صدیق اکبر تو صدقے جان جے نبی ملے ہے تے او بھی امت دا ہمدرد ملے ہے. جے نبی نے یار رکھے ہے تے او بھی امت دا ہمدردی رکھے ہے. حضرت وقار سید عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہما آپ فرماندیاں نے میرے والد گرامی تاجدار صداقت حضرت سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان لگے بیٹا سرکار نجا کے رض کرو معراج دی رات جڑیاں اللہ نل راز و نیاز دیاں گلاں ہویاں نے انہاں وچوں ایک گل سانوں دس دیو. سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جدو انہاں فرمایا سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ کریمہ کا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی بارگاہ دے اندر آگ کے رض کر دیا نے سونیا معراج دی رات اللہ نال جڑیاں ہمراز راز و نیاز دیاں گلاں کیتیاں نے انہاں وچوں ایک گل دس دیو. کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ مسکرا پے جدو مسکرائے نے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ فرمان لگے عائشہ جڑیاں گلاں دس دتیاں جان اور راز نہیں رہندیاں. جیڑیاں گلاں دس دیتیاں جان اور راز نہیں رہندیاں. لیکن اے عائشہ تو میرے کو پوچھے آئے پھر سن دی جا میری اللہ نال گلاں وچوں ایک گل اے وی سی کل قیامت والے دن اللہ اس بندے دی بے حساب بخشش فرمائے گا جن نے دنیا تے کسے بھی اللہ دے بندے دا دل نہیں توڑیا ہوئے گا. جن نے دنیا تے رہندیاں ہویاں اللہ دے کسے بندے دا دل نہیں توڑیا ہوئے گا اللہ او دی بے حساب بخشش فرما چھڑے گا. سیدہ عائشہ صدیقہ آپ بڑیاں خوش ہو کے نا سیدنا ابوبکر صدیق دی بارگاہ وچ آئیاں. آگے جدو ساری گل دسی نا تے سیدنا صدیق اکبر رونا شروع کر دیتا. ذرا اچھی بولو. حضرت مکرمہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہما آپ رد کر دیا نے ابا جی انہیں پیار علی گل تو سی رونا شروع کر دیتا ہے. کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ دے ہمراز مصطفیٰ یار غار مزار مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ فرمان لگے بیٹی تو تصویر دا ایک رخ ویکھیا ہے میں تصویر دے دوجے رخ دی وجہ تو پریشان اما جان فرمان لگی ہے ابا جی دسو تے صحیح کیڑی گل نے تانوں پریشان کیتا ہے. تاجدار صداقت فرماندے نے جے کسے نے کسے دا دل نہ توڑیا ہوے رب بے حساب بخشش فرمائے گا. عائشہ خود سوچ لے کہ کسے مسلمان دا کسے نے دل دکھایا رب انہوں عذاب کنا عطا فرمائے گا. جے اللہ اینا اجر عطا کردہ پیا کہ دل نہ دکھائے کسے دا دل نہ توڑے اللہ بے حساب جنت عطا فرمائے گا. جے کوئی دل توڑ دے گا تو رب انہوں کی او دے نال کی معاملہ فرمائے گا. پھر میں یا تو سوچ سکنے ہیں کہ جے دا کوئی دل توڑے گا او دے نال اللہ کی جڑا معاملہ فرمائے گا. تو حضرات یہ وقار بات یاد رکھنا. کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ نے ایک جگہ تے ارشاد فرمایا صحابہ جیڑا بندہ کسے دو مسلمانہ دے اندر صلح کروائے جیڑا دو مسلمانہ دے اندر صلح کروائے دو بھائیاں نو آپس دے اندر ملا دے وے باپ بیٹے نو آپس دے اندر ملا دے وے اللہ اس بندے نو دو حج اور دو عمریاں دا ثواب عطا فرماندہ ہے. اللہ دو حج اور دو عمریاں دا ثواب عطا فرماندہ ہے.
تو حضرات جی وقار تے جڑا کسے دا دل توڑے، جڑا کسے نال قطع رحمی کرے، قطع تعلقی کرے، او دا معاملہ کی بنے گا؟ اللہ دے محبوب نے فرمایا وہ بندہ کدی بخشیا نہیں جائے گا، اللہ دی بخشش ہو دیتے حرام ہے جڑا بندہ بلا وجہ کسے نال قطع تعلقی کرتا ہے، کسے نال رشتہ توڑ ہے۔ تو حضرات وقار جے اللہ دے محبوب نے سانو بشارتاں عطا فرمائیاں نے، جے اللہ دے حبیب نے سانو یہ بشارتاں عطا فرمائیاں نے، اللہ دے محبوب نے ساڈے تے ایک کرم فرمایا ہے کہ اللہ او اعمال دسے نے جنہ دا حج اور عمرے دے برابر ثواب ہے، تو پھر اونا وال بھی تے غور کرنا چاہیے ہے۔ جے اینا ثواب اللہ عطا کرنا ہے، جے او دا الٹ کام ہوئے گا تو پھر اللہ دا عذاب کننا کو ساڑھے تے آئے گا، پھر اللہ ساڑھی پکڑ کنی فرمائے گا۔ تو حضرات وقار کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ دی پیاری امت تے رب نے بڑیاں مہربانیاں فرمائیاں، آپ دی اس پیاری امت تے رب نے بڑیاں مہربانیاں فرمائیاں نے۔ اور آخر دے اندر جڑا اج ایک پیغام دینا چاہنا، اور بڑا درد دل اور بڑا یہ سمجھ لو کہ فکر آپ دی بارگاہ عرض کرنا چاہنا۔ اے مئی دا مہینہ اسی اپنی زندگی دے اندر جون جولائی بھی انی گرمی نہیں ویکھی، اساں جون جولائی دے اندر بھی انی گرمی نہیں ویکھی جنی مئی دے اندر پہ رہی۔ ایدی وجہ کی ہو سکتی ہے؟ ایدی وجہ کی ہو سکتی ہے؟ کیوں انی گرمی پہ رہی؟ اگر میں یا تسی یا زید عمر بکر کوئی بھی اس گل تے غور کرے نا تو پھر یقیناً سانو اللہ دے حضور توبہ کرنی چاہیے، اللہ دے حضور توبہ کرنی چاہیے کہ یار پتہ نہیں ساڑھے کسے گناہ دی وجہ تو ساڑھی پکڑ ہو گئی، ساڑھے کسے گناہ دی وجہ تو ساڑھی پکڑ ہو گئی ہے۔ کیوں؟ گناہگار ایک ہی ہوندہ ہے، گناہگار ایک ہی ہوندہ ہے کہ پوری قوم پکڑے چاہ جاندی۔ سیدنا موسیٰ علیہ نبینا علیہ السلام آپ دا واقعہ تے آپ نے یاد ہونا ہے کہ جدو قحط سالی پئی بارش دا دور دور تک کوئی نام و نشان نہیں نظر آندا تے آپ نے ساری قوم نو اکٹھیاں کیتا تے میدان اچ لے کے آگئے، اللہ دی بارگاہ دے اندر عرض کیتی سونے ربا بارش عطا فرما دے، سونے ربا بارش عطا فرما دے۔ اللہ دا پیغام آیا، اے میرے پیارے نبی موسیٰ علیہ نبینا علیہ السلام، تیری اس قوم دے اندر ایک گناہگار ہے جڑا زانی بھی ہے، شرابی بھی ہے، جنی دیر تک وہ انہاں دے اندر موجود ہے اسی انی دیر تک بارش نہیں پانی، وہ انہاں بھی چوٹ کے چلا جائے اسی بارش عطا فرما دیاں گے۔ اللہ دے نبی نے پوری قوم نو خطاب فرمایا اور دسیا کہ تواڈے اندر ایک بندہ ایسا ہے جے دے گناہاں دی وجہ تو اللہ نے بارش روکی ہوئی ہے۔ اور اس بندے نے کی کہ جنی دیر تک وہ بندہ اس مجمع چو نکلے گا نہیں انی دیر تک اللہ بارش نہیں عطا فرمائے گا۔ جدو اس بندے نے اینا سنیا نا اللہ دے حضور آنج کر کے ہاتھ جوڑ دیتے، عرض کیتی مالکہ تو ستار العیوب ہیں، تو غفار الذنوب ہیں، تو میرے عیباں تے پردہ پایا تے پائی رکھی، تو میرے عیباں تے پردہ پایا پائی رکھی۔ مالک میں تیرے کو سچی توبہ کرنا، اج تو بعد کوئی گناہ نہیں کرانگا۔ راوی لکھ دا ہے اجے اینی گل انہیں کیتی ہے تے رب نے بارش عطا فرما چھڑی، رب نے بارش عطا فرما چھڑی ہے۔ حضرت موسیٰ علیہ نبینا علیہ السلام آپ نے اللہ دی بارگاہ وچ عرض کیتی رب العالمین تو کیا سی کہ کوئی بندہ گناہگار اٹھ کے جائے گا تو پھر اس میں بارش عطا فرماواں گا، رب العالمین حلے تک تو کوئی اٹھ کے گیا بھی نہیں تو بارش عطا فرما دیتی ہے۔ بے شک لا تبدیل لکلمات اللہ، تیرا قول بدلدا نہیں، تو اپنی بات دے خلاف نہیں جاندا۔ رب العالمین سمجھ نہیں آئی، کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے غلاموں حضرت موسیٰ علیہ نبینا علیہ السلام نو رب نے پیغام دیتا، اے موسیٰ
मेरे उस बंदे ने मेरे को माफ़ी मांग ली, मैं उन्होंने माफ़ फरमा छड़िया। मेरे उस बंदे ने मेरे को माफ़ी मांग ली है, मैं उन्होंने माफ़ फरमा छड़िया। हज़रात वकार जो बनी इसराइल का बंदा गुनाहगार होवे, रब की बारगाह में अर्ज़ करे, रब्बुल आलमीन तू सत्तारुल उयूब है, तू गफ़ारुज़ ज़ुनूब है, मैं तेरे को अपने ऐबां की जनाब माफ़ी मंगना, गुनाहां तो तौबा करना, अगों गुनाह नहीं करता, तू करम फरमा दे। जे अल्लाह दे महबूब दा उम्मती होवे, अल्लाह दी बारगाह में अर्ज़ करे तो मेरा रब किवें नहीं कबूल फरमाएगा, मेरा रब किवें नहीं कबूल फरमाएगा। तो हज़रात वकार सानू सारिਆਂ ਨੂੰ ਇਹ सोचना चाहिए, सानू सारिਆਂ ਨੂੰ ਇਹ सोचना चाहिए समेत मेरे कि यार किहड़ा ऐसा गुनाह कर बैठे हैं कि अल्लाह का इन्ना कहर साडे ते आ गया, अल्लाह इन्ना जलाल च आ गया। तो हज़रात वकार दूजा पैगाम ये वे कि अगर असी अज गौर ना किया, असी तो चलो बर्दाश्त कर ही जावांगे, लेकिन साड़ी आने वाली नस्ल सानू बद दुआवां देगी, साड़ी आने वाली नस्ल सानू बद दुआवां देगी। करना की है, सिर्फ इको काम करना है। एक शख्स ये जिम्मेदारी लै ले, यार मैं सिर्फ एक दरख्त लाना है, मैं सिर्फ एक दरख्त लाना है तो ओदी नोशो नुमा करनी है। यकीन करो साड़ी इस इजाफी गर्मी का सबब ही साढ़े जंगलात को ख़त्म करना और दरख्तां को ख़त्म करना यही सबब है। जिन्नी देर तक असी दरख्त और ये पूरी एक मुहिम नहीं चलावांगे कि जनाब दरख्त लगाए जान, फिर उन्होंने पूरी नोशो नुमा की जाए, वो पूरा एक बूटा जनाब पूरा दरख्त बने, फिर जाके असी किधरे सुकून पा सकते हैं। लेकिन ये साड़ी जिम्मेदारी है, ये किसी होर ने नहीं करना। जे हुकूमत ने करना होंदा ना तो यह हालात साडे बनते ही ना, जे हुकूमत ने साडे ते मेहरबानी करनी होंदी ना तो ये हालात ना बनते। ये असी आप ही करना है, ये असा आप ही करना है। तो दोस्तों गुजारिश रिक्वेस्ट ये वे कि हर बंदा अपने जिम्मे एक दरख्त लै लवे कि यार एक बूटा मैं लाना है तो वही नोशो नुमा भी मैं करनी। एक गल कोई नहीं, बंदा हिम्मत करे तो मेरा रब जिहड़ा ना वो जिहड़ा बंदा नीयत कर लवे मेरा रब उहदे नाल हो जाता है, जिहड़ा बंदा नीयत कर लवे मेरा रब उहदे नाल हो जाता है। मैं ना तुहाडे कोल मसीते बह के वादा लैना है तो ना ही मैनूं कोई एडी आदत है वादे लैण दी। लेकिन ये गल है कि अगर अपनी अगली नस्ल का बचाओ चाहते हो, अपनी अगली नस्ल तो खुद बचना चाहते हो तो फिर ये काम करना पैना। क्यों नहीं तो अगला साल आने वाला साल मजीद साढ़े वास्ते सख्त होएगा, मजीद साढ़े वास्ते सख्त होएगा। अल्लाह ताला साढ़े हाल ते मेहरबानी फरमाए। दूसरी एक रिक्वेस्ट करनी सी मैं कि तुहाडे नाल सलाह मशवरा करके तो फिर ऐलान करने। कर साहब गर्मी बड़ी तो मैं सोच रहा सी